آج لے ان کی پناہ، آج حضور دی پناہ لو. اے جڑے جڑے چمچگیر اور چمچگیریاں چھوڑ کے کہو بس بھائی بس. اور نہ یار گلیاں دی لوڑ ہے، اور نہ کھمبیاں دی لوڑ ہے، نہ گٹرا دے پیپا دی لوڑ ہے، نہ پکیاں سڑکاں دی لوڑ ہے، سانو تے ایمان دی لوڑ ہے. بس بھائی بس اے پئی نے ساری چیز. اب ہر بندہ اٹھ کے کہے بس بھائی بس. اے جیڑا بھی چمچا کڑچا نون ہوئے، جناب بلہ ہوئے، جناب شیر ہوئے، گدڑ ہوئے، لومڑ ہوئے، جناب تیر ہوئے، پتنگ ہوئے، جیڑا بھی کوئی آوے ان کا دفع ہو جانا. ایک ایمان ہی دسی جدے تو ڈاکہ جا مروایا. ایتھے جا کے گل کرنی جدو بھی حضور کی گل ہوئے ان کا بس بھائی بس. حضور کی بات کر، رسول اللہ کی بات کر. یار میں تو انہا بڑی وڈی گل کرن لگا. اور حافظ عدیل تے گردن دیتی، ابو سفیان تے خون دیتا، ہاں جی حافظ عاشر تے خون دیتا، اورنگزیب تے خون دیتا. لیکن تسی کتنے خوش جے گل حضرت میاں صاحب جے گل ادھے نال حضور معافی دے دین. اسی تے گردناں دتیاں، اسی تے گردناں لے کے گئے. دو ہی پتر سن میرے، وہ بھی میں لے کے چلا گیا سی. ہاں جی توجہ، بینک میرے پیسے ہے سن کوئی نہیں، جیڑے میرے گھر سن میں سارے لے کے بالکل. میں بالکل جڑا سارا صفایا جڑا اپنی بیوی دا زیور نہیں سی لیا، وہ دا اپنا ذاتی حق ہے. جو میں نو دیندی تے میں وہ بھی لے جانا. ہاں جی وہ دا اپنا سی، میں وہ کو منگیا کوئی نہیں، انہیں میں نو دیتا کوئی نہیں. ہاں جی ویسے میں منگتا تو انہیں میں نو دے دینے سے. ہاں جی ایسا نہیں میرے ساتھ، میں جیب پا کے لے گیا سی. میں کہا اسا انہوں نے اتنے بچا کبھی حضور کے لیے غلامی موت بھی قبول ہے. تو جدو میں جا ختم نبوت واسطے رہا تے پیسے لکا کے پھر میں لوگوں کو چندے منگا کے بھائی جانے پیسے دینے، یار وہ روٹی لے آنی تھی، وہ فلانی چل جانی تھی. میں کہا جب میرے کو مک جان کے پھر میں کہاں گا تسی بھی دیو بھائی. کیوں جناب گلاں کرنیاں، صدیق اکبر دے واقعے سنانے، سارا مال دے دیتا تسی اپنی واری آوے. میں تو سچی گل کر رہا. چلو تو بڑا سستا سودا ہے جے ایک پرچی نہ حضور راضی ہو جان. خدا کی رضا چاہتے ہیں دو عالم، اور خدا چاہتا ہے رضائے محمد. جے چلے حضور ایک پرچی نہ تو راضی ہو جان. یا رسول اللہ انہاں ڈاکوؤں اسی دوبارہ نہیں دیتے. یا رسول اللہ اسی گناہگار ضرور سی، لیکن جب مولویوں نے دسیا کہ نہ ڈاکہ ماریا تہاڈی قیامت والے دن بھی اٹھ کے کوئی تو چیز لے کے جاؤ نا. یار حضور پوچھن تو کی لے کے آیا اور میرے واسطے کی کر کے آیا؟ کچھ تک اپنے اندر کچھ دم خم پیدا کرو نا یار. کم از کم قیامت والے دن پرچی تو ہوئے غیرت والی. دل تے ہاتھ رکھ، سچ سچ دس. ہر بندہ اپنے کو پوچھے کیا اے مسلمان دا مطلب ہے کہ جتھے چار بندے بہ جان دین تے تنقید کر. دس ہوئے مسلمانہ میں تو کو ایک سوال کرنا، پیٹ تے پتھر بن کے صحابہ نماز نہیں چھوڑی، تو 20 قسم کے کھانے کھا کے نماز نہ پڑھے، تیرے واسطے دین تے چلنا مشکل ہے؟ میں ایک گل سوچ کے روندا ہوندا. ہاں جی صحابہ پیٹ تے پتھر بن کے بھی نماز نہ چھوڑی، تو 20 قسم کے کھانے کھا کے تیرے واسطے دین تے چلنا مشکل ہو گیا. کیوں جی؟ تیرے 20 قسم دے محل تے پلازے ہون تے صحابہ دیاں کھجوراں پکیاں ہون غزوہ تبوک تے موقع تے، پورے سال دی جناب معیشت دا تعلق نہ کھجوراں نال پکیاں ہون، بالکل تیار ہون. حضور نے فرمایا چلیے. ایک صحابی نے بھی نہیں کیا حضور پورے سال روٹی کتوں کھاواں گے؟ حضور میں اس اسلام دی گلاں کرنا حضور. ہاں اے خالی گھر بیٹھ کے گلاں کرنا اسلام دے بارے. تو دتا کیویں اسلام نو مینوں دس. دل تے ہاتھ رکھ، سچ سچ دس. اے مسلمان دا مطلب کیا؟ روٹی کمانی، دکاناں بنانیاں، محل بنانے، پتر ویانے، پوترے ویانے، جائیداداں خریدنیاں، پھر قبر وچ وڑ جانا. اے اسلام دا مطلب ہے؟ دل تے ہاتھ رکھ، سچ سچ دس. اے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ، بت راز ایمان دا مطلب کیا؟ بس ہندوستان ہی ٹھیکا سے پھر 20 لاکھ بندے ذبح کرا کے 70,000 عورتیں ہندوؤں کے سکھاں دے حوالے کر کے سب تو دنیا دی وڈی ہجرت ہوئی تے مسلمان لٹے پٹے پاکستان کیوں آئے؟ اے موٹر وے بنانا ہے، اسمبلیاں چ حضور دی ختم نبوت دے ڈاکہ مارنا ہے، ممتاز نو پھٹے چڑھانا ہے، مسجدوں تے سپیکر ہونا تو اتارنا ہے، مندر جا کے بک بک کرنا ہے، سیدہ دے حافظہ دے فور شروع لانا ہے. بس ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جیسے پاک نبی دی عزت نہیں، 10 مسلم پاکستان دا مطلب کیا؟ جس اسمبلی وچ پاک نبی دی عزت نہیں،
दस असम्बली का मतलब क्या? साढ़े नाल गल्लां करने हो, नाले तुसी जुल्म कीता, नाले हजूर दे गुलामां नूं गोलियां मार दित्तियां ने। कोई भी कोई गल है? सच सा, हाँ जी, दिल ते हाथ रख, सच सच दस। क्या है मुसलमान का मतलब? जरा तुसी बने खड़े हो, इंडिया साढ़े बकवास करे हो तो मनन वाली। ट्रंप कवे मैं बैतुल मुकद्दस उत्ते कब्जा कराना इसराइल दा, कोई गल जचदी? तुसा मसीतां दे स्पीकर क्यों उतरवाए? सैनमिया दे बोर्ड तुसी ना उतरवा सके, घर दियां केबलां बच्चे बेहया तुसा कर छोड़े, कुरान किसी नूं पढ़ना नहीं आंदा, हदीस किसी नूं पता कोई नहीं, शर्मो हया दा दर्स तुसी खत्म कर छोड़े। बाप बेटी दे दरमियान भी तुसा हया मुका छोड़ी के फिल्मां दिखा के। हाँ जी, भाइयां बहनां दे दरमियान तुसी हया दे पर्दे चुक दिते। दिल ते हाथ रख, सच सच दस। क्यों जी? दिल ते हाथ रख, सच सच दस। है मुसलमान दा मतलब? बस मतलब सानू पता लग जाएगा। फिर मतलब यही है कि पर्ची चुक के अपने घरों नच के आना है। हट जाओ पीछे, आज पर्ची खत्म नबूवत वास्ते जा रही। हट जा। हाँ जी, खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। और ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद। देखो